کیا بات ہے۔ بہرحال، میں نت میسر نہیں ہونا، دھمی میں ہو ہی نہ جاواں۔ اک واری میں واقف، تیری چھٹی ہے۔ اچھا، اتنا کو ہو گیا۔ اس توں اگاں اوہ قاصد جدوں ہوندے ہن، ہن جدوں میں آکھیا شعر ہووے تاں مڑ شعر ہووے۔ جدوں قاصد ہوندے ہن نا، بندہ اک بیمار آہی، ایہ بڑے میں دے بیلیاں دی چونڈ چ کی ہویا کھلا؟ اوہ انجے مجمعے دے وچ بندے بیٹھے ہوون نا، تہاڈے سیٹ ہوندے تے میں گل سنا لاں۔ انجے مجمع بڑا لگا ہووے، بندے بیٹھے ہوون، تے اوہ ہک چھوہر نا کدی ائیں ہووے، کدی ائیں ہووے۔ پچھلا بڑا تنگ ہووے۔ اوہ آکھے، یار، ہک جا تے ٹک کے بہو، کی ہے؟ بھئی توں ائیں ہونا، میں وی ائیں ہونا پوے۔ اس آکھے، یار سچی پچھیں نا تے میں چھوٹا پیشاب آیا بیٹھا۔ اس اوہنوں مشورہ دتا، اس آکھیا، اگلے دے بوجھ چ کر چھوڑ۔ اس آکھیا، اوہنوں پتہ لگ گیا تے مریسی۔ تے پچھلا پیا آکھے، تینوں کوئی پتہ لگا ہے؟ یار بریک گل سمجھ آئی، تاڑی مریسو، میں شعر سنانا تہانوں۔ اک منٹ، تے ایتھے اجے نہیں وقت رکھیا۔ سائیں، اوہ جیہڑا قاصد آہی نا، بندہ اک بیمار، میں تہانوں آکھیا جدوں شعر ہووے تے شعر ہووے۔ میں یقین کر جو پوری ایمانداری نال درگاہ دی حاضری دیندا کھلا، اور جداں ہی آیا پوری ایمانداری نال حاضری دتی۔ ٹھیک ہے نا؟ میرا مقصد ایہ ہوندا کہ دعائیں لے کے جانی۔ محسن بھائی۔ اچھا، پیسیاں دا مسئلہ، توں بول سکنا ہے۔ بندہ بیمار ہووے، اس قاصد نوں گھلیا بھئی جا، میرے لگدے نوں دس میں آخری ساہواں تے ہاں۔ اچھا، قاصد ہٹ کے آیا ہے، ہجے قاصد بولیا ہی کوئی نہیں، کائی اس گل ہی نہیں کیتی۔ تے بیمار اوہندے منہ ولوں ویکھ کے آہندا ہے، کیوں قاصد وقت مصیبت دے میری سنگت دا کج نہیں آیا؟ پتہ نہیں دوہڑے کیوں سندے کھلے ہو۔ کیوں قاصد وقت مصیبت دے میری سنگت دا کج نہیں آیا؟ او کیتی جان کے لاپرواہی ایسوں یا تینوں دسن دا چج نہیں آیا؟ مہربانی سائیں۔ کیوں قاصد وقت مصیبت دے میری سنگت دا کج نہیں آیا؟ کیتی جان کے لاپرواہی ایسوں یا تینوں دسن دا چج نہیں آیا؟ اور بیمار جو مرن دے عین قریب ہے، بیمار جو مرن دے عین قریب ہے، او سن کے بھج نہیں آیا۔ کیہڑے منہ نال منہ تے کل آوسی جیہڑا قاسم اج۔ مہربانی سر، بڑی مہربانی۔ کیہڑے منہ نال منہ تے کل آوسی جیہڑا قاسم اج نہیں آیا؟ سائیں، دو دوست ناراض ہن، انہاں دی ناراضگی نہ مکی، پر ہک دے ساہ مک گئے۔ ہک دے ساہ مک گئے۔ جیندے ساہ مکے نا، اوندی میت چا کے وٹو صاحب اسے دی گلی چوں ٹپ پئے۔ اسے دی گلی چوں ٹپ پئے تے میت چوں اک آواز آئی ہے۔ تے جیہڑے جیہڑے ہن دوہڑا نہیں، مکان سنن کڑ کھلے ہو، دل تے ہتھ رکھ کے دوہڑا سنسو۔ آہندا، رکھو میت جناب دی چوکھٹ تے، او دسو ہر کے توڑ آ گئے۔ کاٹھیا صاحب، رکھو میت جناب دی چوکھٹ تے، دسو ہر کے توڑ آ گئے آئیں۔ او متاں حشر دے دینہہ وی نہ ٹکریں، تائیں ڈر کے توڑ آ گئے آئیں۔ تے توں وی قاسم ہن نروار نہ کر، چپ کر کے توڑ آ گئے آئیں۔ او تیری قسم آئی جیندیاں نہیں ملنا اسی مر کے۔ تیری قسم آئی جیندیاں نہیں ملنا، اسی مر کے توڑ آ گئے ہیں۔ اور بھائی محمد حسین، بندے اک مولوی الے نا سنیہا گھلیا بھئی اوہنوں سد کے لایو، میں ارواح دیواونی ہے۔ نواں خیال ہے شہزاد تیرے واسطے۔ آ گیا، مولوی آ گیا، کلا پھوڑی گھتی بیٹھا، گلاس پانی دا وی کوئی نہیں سو رکھیا ہویا، کلا بیٹھا۔ مولوی صاحب پریشان بھئی ایہ ارواح دیواؤ کس تے؟ مار جی دوہڑا سنن والا ہی نہیں۔ کلا پھوڑی تے بیٹھا ہے، پانی کوئی نہیں۔ مولوی پریشان ہو گیا بھئی ارواح دیواؤ کیہڑی شے تے؟ آہندے مولوی آکھیا، جی کس تے ارواح دیونی ہے، دسو۔ آہندے، مولوی صاحب بڑا دسے نا۔ آہندا، مولوی صاحب دسینا ارواح کیہڑی شے تے توں پڑھنی اے؟ آہندا، جی کی کراں؟ آہندا، توں پڑھنا شروع کر۔ آہندا، مینوں کجھ شے وکھا، کس تے پڑھاں؟ آہندا، مولوی صاحب، میری ایہو جہی سنگت جدا ہوئی اے، جئیں کدی نہ چھڈیا راہ اچ۔ پتہ نہیں، ہن جنہاں دے لگی پروان اے تے پھٹیاں دا پھٹیاں نوں پتہ ہوندا اے۔ آہندا، میری ایہو جہی سنگت جدا ہوئی اے، جئیں کدی نہیں چھڈیا راہ اچ۔ تیڈی چس آئی قاسم جند مکدی، دوویں ہوندے ہک خانقاہ اچ۔ تیڈی چس آئی قاسم جند مکدی، دوویں ہوندے، توجہ رکھیا اے، اس ارواح دی واڑی کیہڑی شے تے؟ تیڈی چس آئی قاسم جند مکدی، دوویں ہوندے ہک خانقاہ اچ۔ اور میرا وسدا چمن ویران ہویا اے، میرا وسدا چمن ویران ہویا اے۔ کی کرنا اے میں سنجواہ اچ؟ او میتھے ہور تاں ترکہ بچیا ای کجھ نہیں، میرے ساہ بخشو ارواح اچ۔ میتھے ہور تاں ترکہ بچیا ای کجھ نہیں، میرے ساہ بخشو ارواح اچ۔ اور جی پیر صاحب، میں نوکری کرنا۔ کر لینے آں، کر لینے۔ ٹھیک اے، جی میرا حکم ہووے پیر صاحب دا۔ مودی آلا سندا جی، مودی آلے دی فرمائش۔ اچھا، میں دوہڑا آنا چا، میں پیر صاحب دی فرمائش اے جی۔ سائیں، کوئی دسے چا قاسم انڈیا نوں، ٹرے نہ پیا قطعاً اپٹھ تے۔ ڈھگ لگے پئے ہوسن لاشاں دے بھارت دی ہک ہک گٹھ تے۔ ڈھگ لگے پئے ہوسن لاشاں دے بھارت دی ہک ہک گٹھ تے۔ اور ساڈی طاقت ویکھ کے فیصلہ کر، ودا بال چڑھائینا اے اٹھ تے۔ ساری زندگی مودی ورگیاں نوں اساں کدی نہیں لکھیا ٹھوٹھ تے۔ دوبارہ؟ جی، میں دوبارہ آکھ دینا۔ اے میں تاں معلوم ہوندا بارڈر توں آواز آئی اے، بڑا دور۔ مڑ ٹھیک ہو گیا۔ سائیں، ساری زندگی، نہیں، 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 ٹھیک اے۔ اچھا، مینوں ہک شعر ہور یاد آ۔ تیری فرمائش کرینا میں پوری۔ ہک جیہڑیاں ایہہ کونجاں ہوندیاں نا، ایتھے ساڈے کولے پردیسی ہوندیاں نیں، انہاں دا ایہہ ساڈے آلا انہاں دا علاقہ نہیں اے۔ اپنے دیس تے دو سہیلیاں آن کونجاں، ہک اڈ پئی، ہک دے بچے چھوٹے آن، اوہ کوئی نہ آ سکی۔ اجازت اے اپنا ارشاد بھائی۔ تے بھائی جان، مینوں تساں سدیا، میں لئی جاؤ۔ تینوں ٹردیاں واری آکھیا نا، وت ول نہ آسیں آٹا۔ میتھوں نکھڑ کے ہجر مصیبت وچ ہر پل گھبراسیں ہاٹا۔ تے منہ ویکھ کے قاسم شیشے وچ کدی خود شرماسیں ہاٹا۔ مینوں مگروں بھجن دی عادت نہیں، میرا چن پچھتاسیں ہاٹا۔ نہیں، میں بالکل جا سکدے ہاں، لیکن میرا حق انج بندا اے بھئی مینوں سدے ہوئے اج ہی سے آئی۔ پتہ نہیں اوہ جٹ تاں مینوں میلے چ کسرے پال لینے تے گھر گیا نا۔ ہک، اچھا چلو، ایندا ایہہ مطلب بندا اے کہ ہن ایہہ مشاعرے نوں مکایا جاوے۔ میں کوئی ہک ادھی۔ آ پانی دے۔ میں ہنے اجے تاں اس پاسے گل شروع ہی نہیں ہوئی۔ ایہہ تاں اجے فولڈر ہی ہن کھلنا اے۔ آ کھجیاں۔ جی؟ کیہڑی؟ اچھا۔ بھائی جان، میں آہنا بھئی اوہ فولڈر ہی کھجیاں آلا جے ہن کھولنا اے۔ میں ہن، اچھا، آ ویکھو جی۔ اوہ وی انج کر لینے آں، بہرحال۔ اچھا، ہک عام اعلان اے جی۔ میں ویکھی کھلا، 98% مجمع سننا چاہندا اے، 2% جیہڑے جاونا چاہندے ہن، شعر توں پہلے پہلے وگ جاون۔ کائی پابندی نہیں، اساں کوئی ڈھاہ کے سناونے۔ ٹھیک ہے، آپ لکھی ودے ہاں تے آپ دے سنا کے لگے جاساں۔ ہک تاڑی مارو تسی، میں تہانوں شعر سناں۔ اچھا، ہن پتر بہہ چلو، کیونکہ ہن نا کم ادھرلا شروع ہوندا پیا۔ سائیں ساتھے ایہو جیہا وقت وی قسمت رکھیا ہے، ساڈا جدن وی دل گھبرانا۔ بڑی بھاڑی باسی لئی آئی۔ جا کے کھلونا۔ ساتھے ایہو جیہا وقت وی۔ ساتھے ایہو جیہا وقت وی قسمت رکھیا ہے، ساڈا جدن وی دل گھبرانا۔ ہر ڈلی دیگر ہسڑ کے بھج پونا، دے سجن دے گھر ونج لانا۔ تے انہاں گھر دے تاک نہ بند کرنے، پہلے رستے مل کے بہنا ہک دوئے دے قاسم ہتھ نپ کے سائے چیر تائیں سائے چیر تائیں چمدیاں راہنا۔ سائیں، ہک او دور آیا جیہڑا بندہ ہتھ چمدا ہی نا، او پروں ولا کے ٹپن لگا۔ تے اونوں سد کے آہندا ہے، اونوں سد کے آئی او اکھواں، اونوں سد کے آہندا ہے، او پاسا وٹ کے لنگھنا ہے، خیر تاں ہئی؟ پاسا وٹ کے لنگھنا ہے، پاسا وٹ کے لنگھنا ہے، خیر تاں ہئی؟ مینوں سجن سنجان میں کون ہاں؟ او میرے وسدے دور دا چیتا کر، نبھے وقت پہچان میں کون ہاں؟ تیری سنگت دا قاسم کتبہ ہاں، نہ بن انجان میں کون ہاں؟ ہاں کل تائیں میرے ہتھ چمدا، اج تیرے کان میں کون؟ ہاں کل تائیں میرے ہتھ چمدا، اج تیرے کان، اج تیرے کان میں کون ہاں؟ اور نال